اے فلانے کافر دی ہے، فلانے دی ہے، فلانے دی، اے میری چادر بھی لے، علی آرام نال سو جا، انہاں نو سویر تائیں پتہ نہ لگے اے نبی ستا ہے کہ علی ستا ہے۔ علی کہندے نے سونیا تسی ٹینشن نہ لو، میں قیامت تائیں بھی پتہ نہیں لگن دیندا اے نبی ہے کہ علی ہے۔ نبی نے مٹی سٹی جنہ دیا اکھا چ پئی ہے نبی نظر نہ آیا، جنہ دے سر چ پئی نبی سمجھ نہ آیا۔ ادھر میرے آقا ابو بکر دے دروازے تھے، ابو بکر بولی جا دستک دی تھی رضی اللہ عنہ، جی سونیا فرمایا اللہ دی طرف آرڈر چلیے ہجرت کر کے۔ میرے آقا صدیق اکبر نو لیا کہ سفر شروع ہو گیا۔ دن چڑھیا، ایک نے ماری چھال تے اندر گیا، ڈبا پیک کافر سی نا جڑا ابو جہل، ڈبا پیک کافر، کافران دی بھی کوالٹیاں نے نا، اے ڈبا پیک کافر نے ماری چھال تے اگا گیا، انجو تو نے بولی جا چادر لا کے ایوے کیا تے کے باری سر پھڑ کے پٹر لب کہندہ ہویا آپا لٹے گئے، آپا مارے گئے۔ اوہ انہاں کہے کی ہویا ہی، وہ جونیئر کافر کہندے نے ڈبا پیک نو کی ہویا ہے، کہندہ آپا لٹے گئے، اے نبی نہیں یہ تا علی ہے۔ میں کہ ابو جہل اچھی بول قیامت آئی تیریاں نسلہ نو بھی پتہ لگے جیڑا علی ہوئے وہ نبی نہیں ہوندہ۔ علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی، علی آکھن لگے تو انو کنے کیا ہے بھی علی کافرہ نال چنگی کر دے، چل دس تیرا نبی کی تھے۔ علی سینہ کہن لگے بندہ جتی لا لوے تو مڑ نمی پا لوے، پیرے تے تُسی کھلوتے جے پوچھ دے میرے کو لو جے۔ انہاں پا کی کریے، انہاں کہا نبی نو لبنا ہے، انہاں کہا کہ تو لبی، انہاں کہا یا ایک جونیئر سننا انہوں کہندے نے ڈبا پہ کافر رو کہندے نے نبی لبتے جائے گا، پر ایک گل نہیں جدو نبی کری نہ آنا ہوئے تے مسیطے بھی نہ ہوئے پھر ابو بکر کر ضرور ہندہ ہے۔ جاتے کنڈا کھڑکایا کتھے محمد صلی اللہ علیہ وسلم، وہ بھی صدیق دا کرانا سی، وہ کہن لگے ابو بکر دا کرانا ہے، نبی دا ڈریس دشمنہ نو کدے نہیں دسیا، عاشقہ نو دسی دے۔ کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے، جیدہ لقب فاروق اعظم ہے، ہر محفل وچ ذیشان تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دنا مسلمان جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ہے۔ ہن میں بلا تاخیر دعوت خطاب دینا میرے توڑے محبوب خطیب سڑی جماعت دے مایا ناز کاری مایا ناز خطیب بلبل قرآن شاعر پاکستان ماشاءاللہ شاعر بن کاری صاحب بڑے پیاریاں نعتاں پڑھ دیں انشاءاللہ تو انہوں سنان گے بھی۔ میری مراد بلبل قرآن حضرت مولانا قاری محمد بلال ماہ صاحب قاری صاحب دے خطاب تو پہلے ذرا محبت دے نال پیاری بیداری دا ثبوت دیو ذرا نعرہ تکبیر۔ اللہ دی کبریائی دا نعرہ مانا صحابہ تو صحابت ہے، مفتی صاحب بیٹھے نے پوچھ لیا جے نعرہ تکبیر، ذرا بلند آواز نہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ۔ میں اس واسطے تانوں جگا رہا ہوں کیونکہ قاری صاحب نے تانوں جگانا انشاءاللہ سبحان اللہ لینی تو اڑے کو نعرہ تکبیر عظمت مصطفیٰ حضرت مولانا قاری محمد بلال ماہ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لولیہ والصلاة علی نبی والوزن والعدل والفضل والنظم والعلم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحد بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مثل له ولا مثال
له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ولا مضارع له ثم نشهد الله إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرق بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا وفصلنا إيماننا مبين فرقاننا هذه سبيلنا رونق جدراننا هو عدوة نزمة قطبة رتبة أسوة حسنة إليه القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد صل على محمد جمال محمد كمال محمد يؤول محمد مآل محمد هلال محمد نهل محمد عقل محمد عدل محمد وصل محمد نسل جزل محمد صلي على محمد صلي على عينين محمد أذنين محمد شعرين محمد رجلين محمد ركبتين محمد قدمين محمد يدين محمد أنفين محمد بخت تخت وقت نصر محمد صلي على محمد صلي على محمد صلي على لمة جمة قمة وعلى أمة محمد صلي على محمد صلي على أوج موج توج فوج محمد صلي على محمد صلي على حزاقة محمد نزاقة محمد خطابة محمد وجاهة محمد صباغة محمد ملاغة محمد صلي على محمد فجر عشاء ظهر بدر حنين محمد صلي على محمد صلي على رفيق محمد عتيق محمد وعلى أبي بكر الصديق محمد صلي على محمد صلي على إياب زهاب نصاب إزابي وعلى عمر بن الخطاب محمد صلي على محمد صلي على بيان
بيان محمد عنوان محمد صنفان محمد وعلى عثمان بن عفان محمد صلی علی محمد الحسن والحسین محمد صلی علی محمد صلی علی جلیج کفیج تکیج نکی وعلى علی محمد صلی علی محمد صلی علی نبوت فتوت مروت اخوت محمد صلی علی حج وج بج محمد صلی علی محمد احسن محمد انور محمد اجدر محمد خلق محمد خلق محمد ملک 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 محمد وعلى آل محمد صلی علی محمد صلی علی فی الوحدت والوجدت والخطبت والطاعت والسنت والملت والعظمت محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علی بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنا وإیاکم بالآیات ذکر الحکیم انہ تعالی جواد کریم ملک بر الرؤوف الرحیم. ایڈی بے ذوقاں وچ میں کدی میں بولیا نہیں جیڑی تسی بے ذوقی بنائی کھلوتے ہو یار. تھوڑی جی ہمت کرو میرے نال. ایک ساؤنڈ میرے تو ظلم کیتی جا رہے جڑا چنگا ہونا مٹھا چل رہے انہوں کو تھوڑا جا ٹورو. میں 5:30 بجے میں ڈرپ لگی سی میں ایتھے آ گیا پٹی اتروا ایتھے لگی سی ٹیپ 5:30 بجے دیپال پر. حافظ شاید مٹھو صاحب حافظ اللہ تعالیٰ میں لائیو ویڈیو کال دینا انہوں دکھا رہے ہیں میری طبیعت دی کیفیت. میں کہا میں وعدہ دیتا ہے میں آ کے پاویں منہ وکھا کے ٹر جاؤں میں آنا ضرور ہے. تو تسیوں نہیں تو نہ کرو میرے نال یار. بولو تو صحیح. اے تھوڑا جا خالی جگہ پر کرو نا میرے نیڑے ہو. جزاک اللہ. انہوں تھوڑا جا ٹورو یار انہوں چولو میرے نال ٹورو. جزاک اللہ. چالی منٹ گفتگو کرنی ہوتی 15 منٹ میرے خطبے تے لگ جاندے نے 35 منٹ میرے باقی نوں انشاءاللہ. استاد جی اللہ اللہ توجہ میرے آ رہے. محبت تے پیار نال میں کہہ رہا میرے آقا دے حسن و جمال اگے ہاتھ جوڑ کے قدسی کھڑے ہوئے نے. جھنڈ تاریاں دے مینو انج لگ دائے او جیویں ذرے پاک نہ لین تو جھڑے ہوئے نے. پہلی دوجی یا تیجی دا چن ویکھو نکتہ سمجھو جڑے پڑھے لکھے ہوئے نے. ابرو آقا دے ویخ کے انج لگ دائے دو چن جیویں کٹھے ہی چڑے ہوئے نے. اللہ اللہ محبت پیار نال میں کہہ رہے ہیں دل لگا کے گل سن دے جانا. پھر کچھ ہو گیا پہلے ٹھیک ہو گیا اس ویچو. محبت نال میں کہہ رہے ہیں یاسین اسلامک سٹی سینٹر اللہ سے عطا فرمائے حضرت حاجی صاحب نو تے میرے ویر نے میں نو ایتھے بیٹھے ہیں فرمائش کی تھی کہ جی او شعر ذرا ضرور سنا دیا جے تے شروع جی سنا دیا جے تے میں انشاءاللہ تابع در. ہاں ہن ٹھیک ہے. اللہ اللہ میں کہہ رہے ہیں سونے دی صفتو سنا کر دے پیاں. انہ دے پلیٹ فارم تو ملک و ملک ماشاءاللہ جملے گونجے. اللہ اللہ اوہ سونے دی صفتو سنا کر دے پیاں آقا دی صفتو سنا کر دے پیاں اوہ جند جانی اس تو فیدا کر دے پیاں.
जिंद जान उस तो फीदा कर दे पैया सोने दी सिफतो सना कर दे पैया अल्लाह अल्लाह पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो ओए अपने दुखां दी दवा कर दे पैया कालू बला सोने दे लई भाभी वो ना दाद दे सकते जे ना इमदाद कुछ तो बोलो उची सुभान अल्लाह ही कही जाओ अल्लाह अल्लाह लो जी लो खैर होए अल्लाह अल्लाह प्यार कबूल फरमाए ये मोहब्बत है माशाअल्लाह मिठू सब जीत गए ने सुभान अल्लाह सड़ो सड़ो अल्लाह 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 ये मोहब्बत है प्यार है मेरे वीरां दा दिल लगा के मैं कह रहा ना मोहब्बत दी गल है कालू बला सोने दे लई अज मैं ढिला तुसां मैनूं अज टोरना है हाँ तो जो तुसी सुन ही नहीं सकते तो मैं कित्थों चलना अल्लाह खैर करे थोड़ा जिहा मुहब्बत नाल प्यार नाल अल्लाह अल्लाह मैं कह रहा कालू बला सोने दे लई जन्नत बनी हुबदार लई दोज़ख बनी गद्दार लई ते गद्दार जेड़ा यार दे ना कम दे ना कार दे एवें ही टकरा मार दे आजा नबी दे वल तू मन ले मेरी एक गल तू मैं सदके खिजर सरकार दे सब कुछ नबी तो वार दे कुरान वर्गी किताब कोई नहीं रहमतां दा हिसाब कोई नहीं बिलाल सारा जहान सोने अमीन सारा जहान सोने पर अरबी चंद दा जवाब कोई नहीं अल्लाह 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 पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो केड़ा केड़ा पढ़ दे चक के ज़ियारत कराना पढ़ पढ़ दुरूद अपने आका ते यारो ओए अपने दुखां दी दवा कर दे पैया अपने दुखां दी दवा कर दे पैया अपने दुखां दी दवा कर दे पैया जिंद जानी उस तो फिदा कर दे पैया खुबे पाखिया सी ए सूली ते चढ़ के बिलाला खिया सी ए अगियों ते बल के हुसैना खियासी एक करबल च कट के अल्लाह अल्लाह हुसैन दी गल आई है रज़ी अल्लाह तआला मैं इंज गिरा लाना चाहना वा हुसैन तेरी अजीम हस्ती फिर बोलो हुसैन तेरी अजीम हस्ती हुसैन तेरी मिसाल कोई ना हुसैन तेरे ख्याल वर्गा किसे नु आया ख्याल कोई ना हुसैन तूए वफा दा मरकज हुसैन तूए वफा दा मरकज हुसैन तूए सबर दा सेरा इमाम नबियां दा करदा ऐलान हसन भी मेरा हुसैन मेरा फुल्लां दियां हुंदियां ने कई किस्मां कई कलर ते कई डिजाइन इन्ना दी रंगत तक तक के पई हुंदी दुनिया फैने दो फुल जग ते ऐन इंज दे जेड़े दोवें नबी दे चैन सज्जत लड़ा के हर निक्का वड्डा बोले एक फुल दा नाम है हसन यारो ते दूजे फुल दा नाम है हुसैन अल्लाह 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 मैं कह रहा हजरत मुफ्ती साहब मौला अब्दुल अजीज साहब हजरत अंसारी साहब गल बड़ी प्यारी है हुसैन आखे यासी एक करबल च कट के की ओए कीते जो वादे वफा कर दे पैया बड़ा बड़ा जुमला है अल्लाह अल्लाह पचा गए जे कीते जो वादे वफा कर दे पैया जिंद जानी उस तो फिदा कर दे पैया जिंद जानी उस तो फिदा कर दे पैया सारिया रौनक मौजा लहरा बहरा रब दे कुरान दी वजह तू ने नबी दी नात दी वजह तू ने साडे कोई उस हट तो नहीं मानते अल्लाह अल्लाह मैं मुहब्बत नाल इंज कहना हुन्ना यकीन ते चलदे ने शक ते नहीं चलदे
यकीन ते चल देने नबी दे उम्मतियो शक ते नहीं चल दे पर अफसोस कुछ बंदे हक ते नहीं चल दे रब दे नां ते पे करने आ मौजां साडे कोई किधरे ट्रक ते नहीं चल दे अल्लाह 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 मैं कह रहा जड़ा मैनू हुक्म होया जुमले दा मदीने दी मिट्टी दुआई तो वधे अल्लाह तुहानू ले जाए मैं उस्ताद जी पीछे जुमले पढ़े दिल दी तमन्ना रियाजुल जन्ना ये मैं जुमले लिखे अल्हम्दुलिल्लाह मेरी जमात दे इंशाअल्लाह मैं जरूर जी सुनावांगा हर खतीब पढ़े अगले दिन असी मौलाना कारी अहमद हसन साजिद साहब तुहाडे शहर फैसलाबाद दी शान असी गुजरांवाला ही इकट्ठे तो वो मैं ये पढ़ रहा साजिद साहब मस्जिद इंटर होए कहने लगे जी माशाअल्लाह मैं पढ़े तो मैनू फैसलाबाद अल्लाह उमरे का पूरा टिकट दिता है मैं आख्या जी अल्लाह जिन्हें पढ़े उन्होंने हज दा भी करावे ते जिन्हें लिखे अल्लाह उन्होंने भी लै जाए आमीन तक हो यार अल्लाह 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 मुहब्बत दी गल है ये साडा ईमान ही मैं कह रहा मदीने दी मिट्टी दुआई तो वधे मदीने दी मिट्टी दुआई तो वधे आका दी गुलामी शाही तो वधे जड़ा नबी दा नौकर खत्मे नबूवत दा पहरेदार है सज्जत लहरा के गवाही देवे ना मदीने दी मिट्टी दुआई तो वधे जिंदे लई नबी दी गुलामी काफी है ओ बोले बाकी दी छुट्टी अल्लाह अल्लाह मदीने दी मिट्टी दुआई तो वधे आका दी गुलामी शाही तो वधे आका दी गुलामी शाही तो वधे ओए असी लड्डुआ छड्डुआ दे घाटी शौकीना साडे मदनी दा नामी मिठाई तो वधे साडे मदनी दा नामी मिठाई तो वधे साडे मदनी दा नामी मिठाई तो वधे अल्लाह अल्लाह शिफाई शिफा मदीने दिखा के शिफाई शिफा मदीने दिखा के मेरा नबी नबियां चो यकता ते ताके मुहम्मद दा नाम एडा मिठा है सजना तू रज के लिया कर ए शुगर तो पाके तू रज के लिया कर ए शुगर तो पाके ओए जिंद जानी उस तो फिदा कर दे पिया खुदाया खीना विच गशर दे सानू आप सारे जन्नत चले जाने इंशाअल्लाह जन्नत के मेन गेट ते खलोते होने दूजिया नबिया दी उम्मतां होनियां ने उम्मते मुहम्मदिया दे लोगों आप दूजिया ले वेख के जन्नत के गेट ते खलो के कवांगे साडी किस्मत लकी हो गई आप सारे इंशाअल्लाह कमना उठे साडी किस्मत लकी हो गई अच्छा जी इत्थे जड़ा अज नहीं ना बोलिया सुभान अल्लाह उंदी इत्थे निकल जानी जिवें भी निकले आ वेख लिया जे साडी किस्मत लकी हो गई और नुकर बड़ी पारी ईमान नाल मैं दुआ देना अल्लाह तुहानू इसे महीने मदीने लै जाए साडी किस्मत लकी हो गई 50वां ना जुमला जे तू यह जुमला भी पचा के मुड़ तुहाडा हाजमा ते तकड़ा होया ना साडी किस्मत लकी हो गई मदनी हो गई मक्की हो गई साडी वंड हसनैन दा नाना साडी जन्नत पक्की हो गई अल्लाह अल्लाह मैं कह रहा खुदाया खीना विच गशर दे असानू की मुहम्मदियो तेरी निस्बता दा हया कर दे पिया तेरी निस्बतां दा हया कर दे पिया जिंद जानी उस तो फिदा कर दे पिया अल्लाह दे पाक पैगंबर जनाबी मुहम्मद अल्लाह फरमांदे नहीं सुनिया तवज्जो करना फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माहू जिथे मेरे पैगंबर ते नाल नबी दे यार मेरे आका कहते ने मेरे यारों चंदा लैके आओ इस्लाम नू अज लोड़ बड़ी है मैं चंद शुगर फ्री नुकते देना चाहना तवज्जो करना
ہاں ہاں شوگر فری نکتے پاکستان دے مریضاں طرح نہیں نا 2 کلو لڈو کھا کے چاہ پھیکی ساڑھے شوگر دے مریض بھی ڈیجیٹل جلیبی دی دھوڑ کٹ دیں گے ہمیں چاہ پھیکی دیا جے میں نے شوگر ہے بلے مریضہ توجہ میرے حال ہے کوئی نا ہے گی خوش خوش رہو یار خوش خوش کی لے جانا ہے تو کچھ بھی نہیں لے جانا اللہ اللہ میرے آقا علیہ السلام کہندے نے میرے یارو چندہ لے کے آؤ اسلام نو لوڑے تے میرے نبی دے یار گئے سارے چلے گئے ابو بکر رضی اللہ عنہ عمر عثمان و علی تے حضرت عمر دے دل وچ ایک گل لے کہ ابو بکر ہر والی نمبر پہلا لے جان دے پر ایت کی میں نمبر پہلا نہیں لون دینا عمر کہن دینے پہلا نمبر میں لینا ہے ابو بکر نو میں لون دینا آج میں جتنا ہے تو میرے آقا دے یار چندہ لے کے آئے حضرت عمر آگیا میرے آقا کہن دینے لے آئے ہو جی سونیا عمر تو کی لے آئے ہیں میرے نبی دے عمر کہن دینے سونیا میں ادھا لے آیا تے ادھا چھڑ آیا کر دے ادھے پنڈ بن کے لے آیا ادھا کری رکھ آیا تے حضرت عمر اڈیاں چاہ چاہ کے ویندے پہنے کدھرو بابے اوری آمن پتہ لگے میں جیتے ہاں کہ ابو بکر جیتے ہیں تھوڑا جہا ٹائم گزریا جناب حضرت ابو بکر صدیق آ رہے انج نکی جی گٹھڑی بنی ہے میرے آقا دی خدمت دی اندر میرے آقا کہندے نے میرے یاروں لے آئے ہو جی لے آیا علی تو کی لے آئے ہو میں آ لے آیا عثمان کی لے آیا ہے اے اب عمر تو کی لے کے آیا ہے رضی اللہ تعالیٰ حضرت عمر کہندے نے سنیا میں ادھا لے آیا تے ادھا گھر جو گا چھڑ آیا تے ابو بکر تو کی لے کے آیا ہے نبی دا یار کہندہ سونیا میں تے آندھی واری کندہ تے بھی ہاتھ مار کے آیا کتے سوئی نہ رہ جائے وہ بھی یار دیا قدمہ تو قربان ہو جائے اللہ اللہ میری ویر حضرت عمر دا ادھا اینہ ہے حضرت ابو بکر دا سارا اینہ ہے عمر دا ادھا اینہ ہے ابو بکر دا سارا اینہ ہے ان دا ادھا اندے سارے تو زیادہ ہیں اللہ اللہ کسے چوتھ دیتی کسے تریج دیتی کسے ید دیتا دین دے بھارے کسے ہر شے گھر دی چاکے دیتی قدمہ دے وچ بھارے انجے نہیں گھن گیا پہلا نمبر آسو وقت بھی دل وچ ڈارے ودا ہاتھ مرندہ کدھا تے کتے سوئی نہ رہ ونجے گھارے میرے آقا دا یار لے کے آیا اللہ اللہ در دل لگا دی جانا محبت دی گل میں کرنا چاہنا اللہ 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 دا قرآن کہندہ والذی نماغو جتھے میرے آقا نال میرے پیغمبر دے یار اگر میرے نبی مکی اندر ہے اللہ کہندے نہیں دی تو مراد ابو بکر اگر نبی مکی اندر ہے ابو بکر ہوتے بھی نال اگر نبی مدینے اندر نے ابو بکر ہوتے بھی نال میرے آقا سفر اندر نبی دیار ہوتے بھی نال میرے نبی جناب والا تبلیغ اندر ابو بکر ہوتے بھی نال جتھے جتھے نبی ہے ہوتے ہوتے یارے غارے انج قوت بھی جا نہیں اگر میرے آقا غار اندر جاون ہے ابو بکر ہوتے بھی نال ہے شک کو بھی تا چلوے خج مزار اندر بھی نال آج بھی نال میرے آقا علیہ الصلوۃ تے پھر نال انج دا رب جوڑیا نا توجہ کرنا اللہ فرمان دے نے سونیا ہجرت کرو تے چلے جاؤ مکے دے حالات ٹھیک نہیں ابو بکر نو نال لاؤ ہجرت کرو مکہ چھڈو تے چلے جاؤ کتے بولو مدینے چلے جاؤ میرے پیغمبر دے یار غار حضرت ابو بکر صدیق میرے آقا نکلے انج کروں چارے پاسے کھلوتے نے مکے دے کافر کیرا پا کے کھلوتے نے تلوارہ لے کے نبی دے گھر نو اے تلوارہ لشکر رہیا نے چمک رہیا نے ایتھو محمد صلی اللہ علیہ وسلم نے لنگنے آپا حملہ کرنے اللہ فرمان دے سونے ٹینشن نہ لے اے جتھے کھڑے ایتھو ہی نا اے مٹی دی موٹھ پار
میرے آقا نے مٹی دی موٹ بری سونے جی گھروں باہر نکل فرمایا اللہ جی باہر تچارے وال کھلوتے نے کرا کی فرمایا دی زبان وچوں کہے اللہ دا قرآن یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ فرما دینے سنیا انج مٹی پکڑ انج سٹنا اللہ کی ہوئے گا فرمایا تا چارے وال کھلوتے نے کدھر کدھر کھلا رہا اللہ فرماندے نے سونیا اے ٹینشن چھڑ سٹنا تیرا کم میں کھلارنا میرا کم میں توجہ کرو یار تار نہ توڑو مٹی سٹنا تیرا کم میں کھلارنا میرا کم میں کہ میرے آقا نے انج مٹی دی موٹ بھری میں آدھی انداز اندر کہنا انج نبی نے مٹی سٹی جنہ دیا اکھا چپئی ہے نبی نظر نہ آیا جنہ دے سر چپئی نبی سمجھ نہ آیا نہیں یقین تے بازار اچ ویکھ لے میں مکے دیاں کافراں دی گل کر رہا علی نو کہ علی اے درا اے امانت پکڑ اے امانت پکڑ فلانے کافر دی فلانے کافر دی اے فلانے کافر دی اے فلانے کافر دی اے فلانے کافر دی اے فلانے کافر دی ساریاں امانتیں سونیاں کافران دیا نے فرمایا ہاں فلانے دی تسی سبحان اللہ نہ کہوے جی تو انہوں گل سمجھ آئی تے تو سب بولنی ہے اے فلانے کافر دی اے فلانے دی اے فلانے دی اے میری چادر بھی لے علی آرام نال سو جا انہاں نو سویر تائیں پتہ نہ لگے اے نبی ستا ہے کہ علی ستا ہے علی کہندے نے سونیا تسی ٹینشن نہ لو میں قیامت تائیں بھی پتہ نہیں لگن دیندا اے نبی ہے کہ علی ہے میرے آقا علیہ السلام چلے گئے ابو بکر دے دروازے تھے حضرت علی پاک نے چدر کی تھی اے نگے ہو کے سو گئے اچھا ان تسی سوچو باہر دشمن کھلوتے ہوئے اسے تب نکاح پولیس دا چھاپا ہی نہیں نا ماندا تے باہر تلوارہ چمک دیا ہوئے تے اندر بندہ نگاہ ہو کے سوتا ہوئے ایویں ہوندے نیندر آندی ہے کہ میں کہ علی جی تو آنو پھر کیویں دی نیندر آئی آئے ہائے پھر علی سینا کہن لگے جی نیندر اس دن آئی ہے کدی زندگی چل لذت آئی نہیں کیونکہ نبی نے کیا سی علی آج آرام نل سو سویرے اٹھنا تے مڑ اٹھنا ہی ہے نبی نے کیا ہے علی سو سویرے اٹھنا تے پھر نبی نے کیا تے پھر اٹھنا ہی اٹھنا ہے حضرت علی سو گئے آرام نال سو گئے ادھر میرے آقا ابو بکر دے دروازے تھے ابو بکر بولی جا دستک دی تھی رضی اللہ جی سونیا فرمایا اللہ دی طرف آرڈر چلیے ہجرت کر کے میرے آقا صدیق اکبر نو لیا کہ سفر شروع ہو گیا ادھر یہ ساری رات کھلو تیرا پیرا دین دے رہے انجو تو دی ویک چھڑن چادر میرے آقا دی سی نا ویک چھڑن او محمد صلی اللہ علیہ وسلم ستا ہے اللہ فرماندے نے بدبختو نبی نہیں علی ہے آئے آئے نبی نہیں اللہ کے نبی نہیں علی ہے آکھن نہیں نبی ہے اللہ کے نہیں علی ہے آکھن نہیں نبی ہے رب دی نہ منی رب دی نہ منی میرے آقا علیہ السلام ادھر چلے گئے تو جدو دن چڑھیا ایک نے ماری چھال تے اندر گیا ڈبا پیک کافر سی نا جڑا ابو جال ڈبا پیک کافران دی بھی کوالٹیاں نے نا اے ڈبا پیک کافر نے ماری چھال تے اگاں گیا انجو تو نے پولی جا چادر لا کے ایوے کیا تے ایک واری سر پھڑ کے پٹن لگ گیا آپا لٹے گئے آپا مارے گئے وہ انہاں کہا کی ہویا ہی وہ جونیئر کافر کہندے نے ڈبا پیک نو کی ہویا ہے کہندہ آپا لٹے گئے اے نبی نہیں ہے تا علی ہے میں کہ ابو جالا اچھی بول قیامت تائی تیریاں نسلہ نو بھی پتہ لگے جیڑا علی ہوئے وہ نبی نہیں ہوندہ جیڑا علی ہوئے وہ نبی بولو وہ نبی تُسی بول دینی وہ نبی جڑا علی ہوئے وہ نبی انہیں پھر کہندہ آپا لٹے گئے آپا مارے گئے ایک باری نا ٹھلا جموں کر کہندہ علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی علی سینا سبحان اللہ دی چھال تے مڑ اگلی گال
آندے علی تو ساڈے نال چنگی نہیں کیتی. علی آکھن لگے تانوں کنے کہیا بھی علی کافراں نال چنگی کردا ہے؟ ہن جے سبحان اللہ کو تے ایک جملہ آ گیا میں دیاں. اللہ اللہ میں کہہ رہی ہوں کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام مسلمان ہے جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ہے. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ میرے ویر اس طرح کہنے لگے علی تو چنگی نہیں کی تھی. علی کہندے علی کدی بھی کافران علی چنگی نہیں کردا. اچھا چل دس تیرا نبی کی تھے؟ علی سینا کہنے لگے بندہ جتی لا لوے تو مڑ نمی پا لوے پیرے تے تسی کھلوتے جے پوچھ دے میرے کولو جے ہائے ہائے کھلوتے تسی جے بوئے تے نبی دا میرے کولو نکل جاؤ نہیں تے بمباں گا میں. ٹر گئے سارے ان کھلوتے نے بوتھے لمکا کے یہ جونیئر کافر بھی وہ ڈبا پیک بھی جڑا بڑا دنا سی کھلوتا ہے. ہن کی کریے ہن اپا کی کریے؟ انہیں کہا نبی نو لبنا ہے. انہیں کہا کہ تو لبی ہے؟ انہیں کہا یار ایک جڑے جونیئر سننا وہ کہندے نے ڈبا پیک کافر نو کہندے نے نبی لب تے جائے گا پر ایک گل لئی جدو نبی کری نہ ہوئے تے مسیتے بھی نہ ہوئے پھر ابو بکر کر ضرور ہوندا ہے. بڑی وڈی گل یار پچا گئے جے بولو. نبی کری نہ ہوئے ابو بکر کر ضرور لب جاندہ ہے تو انہوں ڈبا پیک کہندہ ہے گل تو تیری صحیح ہے پر ایک رولہ ہے کی. انہاں کہو ابو بکر آپا کافر او ابو بکر آپا اپنا ادھر جانا بندہ نہیں کیونکہ وہ ابو بکر آپا کافر او شریک ہے ادھر جاواں گے تے نک نہیں رہندا کیونکہ آپا کافر تے او. انہیں کہا پھر کی کریے؟ وہ کہنے لگے کوئی ہور گیسلا مڑی کے باری اے منہ تھلے سٹ کے چلو چلیے ویکھی جائے گی. انہاں کہا انہیں ٹور پہ ہے. انہاں کہا گل تا ٹرنا ہی ہے رولا اے بھی ایک بڑی وڈی مجبوری ہے محمد نو لبنا ہے موڑ ابو بکر دا بوا ضروری ہے. اے بھی مجبوری ہے مصطفیٰ نو ملت ابو بکر دا بوا بولو ابو بکر دا بوا گئے. توجہ کرنا جاتے کنڈا کھڑکایا کتھے محمد صلی اللہ علیہ وسلم وہ بھی صدیق دا کرانہ سی. وہ کہنے لگے ابو بکر دا کرانہ ہے نبی دا ڈریس دشمنہ نو کدے نہیں دسیا عاشقہ نو دسی دے دشمنہ نو کدے نہیں نبی دا ڈریس دیتا. ان کھلو گئے کیفے لان لگے. توجہ کرنا بھئی اور 10 منٹ گفتگو رہے گی. انہیں جناب تجربے لان لگ پہ کی کریے لبیے. انہیں کہا کھورا بلاؤ. کھورا کٹن لگ پہ کھوجی آگئے کھورا کٹن لگ پہ تے کھورا ٹور پیا. توجہ کرنا جس جملے پیچھے میں پوری گفتگو لے آندی ہے وہ تھے مرکزی بات میری آگی. یہ جناب ان کھورا جا رہے ہیں آپ پیر نبی دے آپ پیر ابو بکر دے انہیں ماریا نشان استاد جی آپ پیر میرے آقا علیہ السلام دے نشان لگ گیا. آپ پیر ابو بکر دے ایتھے بھی نشان لگ گیا. آپ پیر ابو بکر دے ایتھے بھی نشان لگ گیا. آپ میرے آقا دے ایتھے بھی نشان لگ گیا. ایک کھرا ٹوریا جاندہ ہے نشان ماری جاندہ ہے نشانی رکھی جاندہ ہے. واہ سارا کھرا ٹور گیا اگے جا کے کھوجی کھلو گیا. میں کہیا جی آگا ٹور کہندہ نہیں جاندہ پیا. میں کہیا کیوں کہندہ میں نو سمجھ نہیں آ رہی پچھوں دو نے ایتھے ایک کے پچھو دو نے تو انہوں کو نہیں سمجھ آئی. پچھو دو نے ایتھے ایک کے اور پیچھے دو نے ایتھے ایک کے. کیوں ایک کے؟ جنو نبی جڑا نبی نو آدے کندیا تے چک لوے
وہ صحابہ دا سردار بند ہے. اگلی گل جڑے گی تسی آپ پہ تڑپو گے. جڑا نبی نو کندھیاں تے چکے وہ صحابہ دا سردار بند ہے. پھر بولنا جڑا نبی نو آدھے کندھیاں تے چکے وہ صحابہ دا سردار بند ہے. تے جنو نبی آدھے کندھیاں تے چکے وہ جنت دا سردار بند ہے. ہائے ہائے جنو کندھیاں تے بٹھا لوے وہ بھی اللہ, جن دے کندھیاں تے بہ جائے وہ بھی اللہ. سبحان اللہ. یہ ٹرا گیا کھرا ٹرے گئے. میرے آقا علیہ السلام نے جدو گئے چلے اگے غار تے اے ان ٹر دے پہ, جناب ابو بکر گئے غار تے کھلو گئے. فرمایا سونیا تسی کھلو میں در اندروں چاڑو مارا ہاں صفائی کر رہا ہاں. یاد رکھیں جتھے نبی نے آنا ہوئے نا صفائی ابو بکر دے ذمے ہوندی ہے. جتھے مصطفیٰ نے آنا ہوئے صفائی صدیق دے ذمے. میرے نبی دے یار کے اندر چاڑو دیتا تے جڑے سوراخ بند کی تھے ایک رہ گیا ڈی رکھ لی. سونے آ جاؤ. میرے آقا اندر گئے. ابو بکر یار نیندر بڑی آئی. سونے آئی تے نوی بڑی آئی انہیں ابو بکر پر نہیں سونے تسی آرام فرماؤ تو آڈی تھکاوٹ سو کی اترے گی, میری تھکاوٹ تو آڈا دیدار کر کے اترے گی. تو آڈی تھکاوٹ سو کے اترے گی, میری تھکاوٹ تو آڈا دیدار کر دیں اترے گی. میرے ویرنج سمجھو جی میں ریل اتے قرآن کھلیا پہ آئی بود صدیق دی چہرہ میرے مصطفیٰ دا. اللہ اللہ میں کہہ رہا انج کماتے بے جانی جی میں ریل اتے قرآن کھلیا پہ آئی. اے قرآن اے جڑا تیاں پاریاں والا اب مسجدیاں الماریاں چ موجود ہے. اے قرآن بھی آلہ, میرا محمد بھی آلہ, اے قرآن بھی نرالا, میرا پیغمبر بھی نرالا, اے قرآن بھی بالا, میرا پیغمبر بھی بالا, اے قرآن بھی اچھا, میرا پیغمبر بھی اچھا, اے قرآن بھی لا رہے, میرا محمد بھی لا رہے, اے بھی قرآن بھی ہے, میرا محمد بھی ہے. اسی تے آقا نو چل دا پھر دا قرآن منی آئی. اللہ اللہ فرق کی بھی اے قرآن ہے کالیاں سترہ والا, میرا محمد کالیاں زلفہ والا. اے قرآن اندی اندر رنائیاں اندے اندر بھی رنائیاں اندی اندر بھی باق بن اندے اندر بھی باق بن. اے بھی سچا تے اچھا وہ بھی اچھا تے سچا. اللہ اللہ فرق کی بھی جیڑا انو پڑھ دے اللہ قاری شہد بن گیا, مولانا عبدالعزیز بن گیا, حافظ محمد امین بن گیا. جیڑا تیاں پاریاں والے نو پڑھیا وہ علامہ بنیا, وہ قاری بنیا, وہ مفتی بنیا, وہ محدث بنیا, وہ مجدد بنیا. اللہ اللہ جیڑا تیاں پاریاں والے نو پڑھیا وہ قاری قرآن بن دے. جیڑا مصطفیٰ نو پڑھ دے وہ ابو بکر بن دے. جڑا مصطفیٰ نو پڑھ دے وہ ابو بکر بن دے, وہ عمر بن دے, وہ عثمان بن دے, وہ علی بن دے, وہ طلحہ بن دے, وہ زبیر بن دے, وہ سعد بن دے, وہ سعید بن دے. میرے ویر اے میرے پیغمبر دے یار, اے میرے پیغمبر دے جانی سار. اللہ اللہ فرق کے جڑا انو پڑھ گیا وہ قاری بن گیا, جڑا انو پڑھ گیا وہ صحابی بن گیا. فرق کے اے قرآن ہے ریل اتے پھب دے وہ غار اندر صدیق دی گود چ پھبدائے. فرق کیویں میرے ویر انج کہہ لو اللہ اللہ علی دی اکھ نبی دے بستر تے لگ گئی, نبی دی اکھ صدیق دی گود چ لگ گئی, صدیق دی اکھ میرے محمد دے مکھڑے تے لگ گئی, ابو بکر دی اکھ میرے آقا دے مکھڑے تے لگ گئی. میرے پیغمبر دی سیرت تے صورت آلہ, پیغمبر دا کردار آلہ, پیغمبر دا توار آلہ, پیغمبر دی طبعت فرا آلہ, پیغمبر دی حضاقت نزاقت آلہ, پیغمبر دی لطافت خطابت آلہ, پیغمبر دی امامت آلہ, جرت محنت آلہ, منت ملت آلہ, طبعت فرا آلہ. اللہ اللہ حیاء آلہ, وفا آلہ, ردا آلہ, رکا آلہ, چاشت آلہ, نمازہ آلہ. میرے ویرے تے بس نہیں سوت رسا
ایک گنڈ سیرے تے گل مکتی مکائیے اللہ اللہ سال دے 12 مہینے دے 52 ہفتے دے 365 دن 365 دن دے 8660 گھنٹے 8660 گھنٹے دے 5,25,600 منٹ 5,25,600 منٹ دے 3,15,36,000 سیکنڈ اللہ اللہ حسان دا خیالے وَأَحْسَنُ مِنْ کلم ترا قط عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء اللہ اللہ یہی تیرے فیصلہ بعد تاجر ترجمہ کر گیا مصور نے بس انتہا کار سٹی بڑی ریج دے نال تصویر کٹی لطافت خطابت تے پھلان دا سیرا واہ سبحان اللہ میرے محمد دا چہرہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا وآخر دعوانا الحمدللہ رب العالمین میرے عزیز بھائیو اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے تے میں نے ایک دو چھوٹیاں فرمائشاں نے میں انشاءاللہ او جلدی سنا کے پھر توڑے کو اجازت لینا چاہنا ہو جان کے بس کریے نہیں طبیعت تو استاد جی صحیح ہوگی نا دی زیارت کر کے ماشاءاللہ محبت پیار نال میں اچھا ایک جملہ حضرت علی دی شان دا پھل کی کردہ جڈا بھی حسین ہووے این ستمائی جی سبحان اللہ دے جی اچھی کہو علی دا نام آئے تو ایمان نال مردے بولن دی کوشش کر دینے تو سیدھے جیندے بیٹھے ہو بولو نہیں تو میں توڑے دے یاسین پڑھ دیجئے اللہ اللہ میں کہہ رہے ہیں پھل کی کردہ جڈا بھی حسین ہووے کدے کلی دی ریس نہیں کر سکدا لکھا سخی زمانے تے ہن پر کوئی آقا دی تلی دی ریس نہیں کر سکدا لکھ بھینس ابلیس شیطان وٹائے ان دے ولی دی ریس نہیں کر سکدا بلال میرے حضور تا ایک پاسے کوئی علی دی ریس نہیں کر سکدا اللہ اللہ میں کہہ رہا ہے دل دی تمنا اللہ سب نو لے جائے امیران دی گلے نہ غریبان دی گلے مدینے نو ونجنا نصیبان دی گلے ایک بندہ تے عمرے تو ہو آیا حج کر آیا تے گنیریاں دی ریڑی روڑی لاندہ تے چودری آکھن لگیا بھی دیسیاں نہیں انہیں دن انہیں کہا جی میں حاج تے گیا انہیں کہا تو گنیریاں نہیں لانا ہوئے انہیں کہا میں ہی لانا میرا اللہ تے نہیں نہ لانا تو بے پرواہ امیران دی گلے نہ غریبان دی گلے مدینے نو ونجنا نصیبان دی گلے جے قسمت ویچ پھیر کائیں نہیں تے پند مدینے دا ڈھیر کائیں نہیں جے میں آپ ونجا تے ونج نہیں سکدا جے مولا سدے تا دیر کائیں نہیں ہنجوان المونو دھو لینا ہنجوان المونو دھو لینا میں نے تے یاداں دی خشبو لینا جدو یاد مدینہ ہوندہ ہے میں نکرے لگ کے رو لینا اللہ سارے انو لے جائے اللہ اسے مہینے لے جائے اللہ میں نو بھی لے جائے تو انو بھی لے جائے اللہ وہ مسبب الاسباب ہے جی اللہ اللہ پر رب کو منگنے اللہ سونے ہوں دی بڑی رحمت وسی آپ نکی جی رحمت ڈبی جی باندھنا کی تک انہوں رحمت بڑی وڈی اللہ اللہ میں کہہ رہا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو سانو کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا مغلہ نبی دا مصلی
ماشاءاللہ آپ شاید میاں مٹھو نہیں مٹھو صاحب کیا بات ہے ماشاءاللہ مٹھو مٹھا ہی ہوندہ ہے ماشاءاللہ صحیح گا اللہ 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 محبت دی گل ہے لیکن رولا ہے کہ میرے برانو چوری لگی نہیں اللہ سلامت رکھے آمین تو کہہ دے ہو محبت دی گلے میں کہہ رہا ہے دل دی تمنا ریاضول جنہ دی وچ مولا سجدے تو میں نو کرا دے نبی دا مسلح او سونا محلہ گناہ گارے اکھیاں نو رج کے وکھا دے اللہ اللہ رمضان دا مولا گووے مگینہ تی اکھیاں دے سامیں ہووے بس مدینہ تی اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے کھجورا تے زمزم تو رج کے پلا دے اللہ اللہ رمضان دا مولا ہووے مگینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانا لے افطاری ویلے کھجورا تے زمزم تو رج کے پلا دے اے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے نبی دا مسلح او سونا محلہ گناہ گارے اکھیاں نو رج کے وکھا دے روزے چلیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یارا تے حبدار پیارا دے مکھڑے تو خواباں چسانو وکھا دے وفادار یارا تے حبدار پیارا دے مکھڑے تو خواباں چسانو وکھا دے نبی دا مسلح او سونا محلہ گناہ گارے اکھیاں نو رج کے وکھا دے یہ تھے مولانا حضرت قاری بلال معاذ صاحب حافظہ اللہ تعالی جو کہ اپنے مخصوص اذان دلال تو قرآن و حدیث دیاں باتاں بیان کر رہے سی دعا ہے کہ اللہ تعالیٰ شیخ صاحب دی عمر اندر مال جان اندر اللہ تعالیٰ برکتہ نازل فرمائے اللہ تعالیٰ سانو جب تک زندہ رکھے اس طرح ہی دین تے قائم و دائم رکھے اپریل بروز جمعۃ المبارک بعد نماز مغرب جامع مسجد عمر اہل حدیث 4 ربے کنار روڈ حضرت مولانا قاری عمر فاروق صدیقی صاحب خطیب اعظم مدن پورہ فیصل آباد انشاءاللہ خصوصی خطاب فرمان گے احباب بر وقت تشریف لے جائیے جزاک اللہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اذهب الباس رب الناس واشفي انت شافي لا شفاء الا شفاء وشفاء لا يغادر سقما اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة العذاب اللهم نجنا في امتحان الدنيا والآخرة اللهم زين سواتنا بالقرآن اللهم نبر قلوبنا بالقرآن اے میرے اللہ جن مسلمان بیمار گھر اندر اسپتال اندر اللہ تمام بیمارانو شفاء کاملہ عاجلہ نصیب فرما
اے میرے اللہ جتنے بے اولاد نے نیک سالے نرینا اولاد تھا آپ فرما اللہ جی جن مقروض نے غیب دی خزانے جو مدد فرما اے میرے اللہ ادھا پروگرام کروان والے اس مسجد مکمل جتنی احباب جماعت حضرت حافظ شاہد مٹھو صاحب محترم انصاری صاحب اور مولانا قاری عبدالعزیز صاحب اے میرے اللہ سٹیج دی اوپر علماء دا گلدستہ بیٹھے محترم حضرت بزرگ ولی الرحمن مولانا محمد امین صاحب اور دیگر جتنے دوست احباب بزرگ آئے نے اللہ سب دانا قدم قدم لگنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اے میرے اللہ پیارے ساڑھے بزرگ یاسین سٹی سنٹر والے اللہ پاک انہا بزرگانو ہی صحت والی ایمان والی زندگی نصیب فرما اے میرے اللہ جتنے بھی دین دی اشاعت دے ادارے نے اللہ تمام ان نبیرہ دیا زندگیاں جو برکتاں فرما اے میرے اللہ جنہیں تیرے بندے تیرے گھر چے ہاتھ اٹھا کے بیٹھے ہیں اللہ جی میں ایتھے جمعے میں سانو بیت اللہ مدینہ پاک بھی کٹھیاں فرما اللہ حاضر کوثر تے سونے دے مبارک ہتھاں جو جامع کوثر نصیب فرما دے اللہ جنت اندر بھی آمینہ دلال دا گوانڈ نصیب فرما دے اے میرے اللہ جو مانگ سکے نہ مانگ سکے ساڑھے حق اندر جو بہتر دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما اے میرے اللہ زندہ رکھی ایمان تھے اللہ مودیاں بے ہوشیاں کلمہ نصیب فرما الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں نو کافور کر دے میرے کول عیباں ساڑے کول عیباں دے لکھاں خزانے تیرے کول معافی دے کروڑاں بہانے تیری ٹھاٹ رحمت دی بدیاں نو دھوے ساڑے جے آسی کیوں بے آس ہوئے میں آجز دے مظلوم بے کس بیچارہ صرف تیری رحمت دا مینو سہارا ہر ویلے تیرے در تو ہی منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنگا اللہ اس مسجد مرکز نو قیامت دی صبح تین بعد و شاعت فرما اللہ جو مانگ سکے نہ مانگ سکے ساڑھے حق جو بہتر دنیا آخرتیاں بھلائیاں نصیب فرما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.